لعلهم يتفکرون۔ نبی پاک علیہ السلام آپ دے قلب انور و اطہر و آلہ تے قرآن نازل ہو رہا، ذات بھی آلہ تے اس ذات دا کلام بھی آلہ، اور ایک کلام ہے کتنا آلہ۔ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ ایک گل الہبادیو ذرا نوٹ فرما لو، اللہ ذوالجلال نے قرآن نو اپنی امانت آکھیا، ویسے تے اس مالک دیاں کرم نوازیاں تے نظر دوڑائیے، او دیاں مہربانیاں تے نظر دوڑائیے، اے ساڈے کول ایک ایک شے اللہ دی طرفوں نعمت بھی ہے تے اللہ دی امانت بھی ہے۔ اے ہاتھ نے تے ساڈے کول اللہ دیاں امانتاں، پیر نے تے اللہ دیاں امانتاں، اکھاں نے تے اللہ دیاں امانتاں، کان نے تے اللہ دیاں امانتاں، دل اور دماغ نے تے اللہ دیاں امانتاں، اے ساریاں ساڈے کول مال تے اللہ دی طرفوں امانت، کاروبار تے دولتاں نے تے اللہ دی طرفوں امانتاں نے، اللہ نے تیاں دیتیاں نے تے ساڈے کول امانت نے، رب نے بیٹے عطا فرمائے نے تے ساڈے کول امانت نے۔ کل ذہن اندر بٹھا لو، اینا ہتھاں نال کسے تے جبر تے ظلم کریں گا امانت وچ خیانت ہو جائے گی، اینا ہتھاں نال کسے تے زیادتی کریں گا امانت اندر خیانت ہو جائے گی۔ ایس زبان نال قرآن پڑھیں گا امانت امانت ہی رہ گی، ایدے نال حدیث پاک دا مطالعہ کریں گا پڑھیں گا امانت امانت ہی رہ گی۔ اس زبان نال گالیاں کڈے گا امانت وچ خیانت ہو جائے گی، اس زبان نال شکوے تے گلے تے چغلیاں کریں گا امانت اندر خیانت ہو جائے گی۔ اے اکھ تیرے کول اللہ دی امانت ہے، انہاں اکھاں نال قرآن ویکھیں گا تے امانت امانت رہ گی، انہاں اکھاں نال ماں باپ دی زیارت کریں گا امانت امانت رہ گی، انہاں اکھاں نال استاداں دی زیارت کریں گا امانت امانت رہ گی، انہاں اکھاں نال کسے غیر محرم نو ویکھیں گا امانت وچ خیانت ہو جائے گی، کسے دی بہو بیٹی تے نظر ماریں گا امانت اندر خیانت ہو جائے گی۔ اور سونے آئے ساریاں ساڈے کول امانتاں نے، انہاں امانتاں دی بھی حفاظت کرنا، ایتھے اللہ ذوالجلال نے قرآن نو امانت آکھیا، اللہ فرماندے نے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ اللہ فرماندے نے اس امانت نو یعنی قرآن پاک نو اسا اس امانت نو آسماناں دے سامنے پیش فرمایا، آسماناں نے بارے گراں اٹھان تو معذرت کر لے، اسا اس امانت نو زمیناں دے سامنے پیش فرمایا، بڑیاں طاقتور تے بڑیاں مضبوط نے، فرمایا انہاں نے بھی معذرت کر لے، اسا پہاڑاں دے سامنے اس امانت نو پیش کیتا، پہاڑاں نے بھی معذرت کر لے، ایڈے بلند و بالا تے ایڈے مضبوط پہاڑ معذرت خواہ، آسمان تے زمینہ معذرت خواہ، وَحَمَلَهَا الْإِنسَانُ، جی
جنوں آسماناں زمیناں تے پہاڑاں نے نہیں اٹھایا انہوں انسان نے اپنے سر اٹھا لیا تے جے سونیا اٹھا لے تے دعا کر اللہ اس امانت دی حفاظت کرن دی بھی توفیق عطا فرما دے۔ آؤ ذرا غور فرمایا دے ذات کتنی اعلی، ذات کتنی پاکیزہ، اس کلام الہی نو نازل کرنے والے ذات کتنی اعلی، جتنی ذات اعلی اتنا اودا کلام بھی اعلی۔ تسی آکھو گے کس طرح؟ آؤ قرآن دا ایک اور مقام سن لو۔ اللہ ذوالجلال دے بڑے برگزیدہ نبی نے سیدنا جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی پتا جے اللہ دے او پیارے نبی نے جنہ نال رب نے آپ گلاں کیتیاں نے، آپ رب نے گلاں کیتیاں نے، اور ایک کوئی چھوٹی جی گل ہے، معمولی گل ہے، رب نال گفتگو کرنا براہ راست۔ ایتھے تے ساڈے ہرگے کسے بندے نال کوئی ایم پی اے صاحب گل کر لے نا پاویں ٹیلی فون تے تو سویرے اٹھ کے سارے محلے دسدا پھریں راتی ایم پی اے صاحب دا فون آیا سی، تانوں پتہ راتی ایم این اے صاحب نے آپ کال کی تھی، فلاں صاحب نال میری ڈائریکٹ گل ہوئی ہے۔ ہاں بڑے اعزاز دی بات ہے، معاشرے اندر رہندے ہاں کسے بڑی شخصیت نال کسے بڑی ہستی نال براہ راست گل ہو جائے، بڑے اعزاز دی بات ہے۔ اور الہ آبادیو او دی عظمت تے شان دے کیا کہنے کہ جدے نال کائنات دا رب آپ گلاں کردا پیا، کوئی معمولی گل ہے؟ بلکہ قرآن نے ایک مقام تے اعلان فرمایا تِلْكَ الرُّسُلُ، کہہ دیو ہمت کرو ودینو ستے خیرانے، تِلْكَ الرُّسُلُ فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں جنہیں رسول اسا مبعوث فرمائے نے ہے شانہ والے عظمتہ والے سارے نے، اور انہاں چو منہم من کلم اللہ، بہ جاؤ نکو بہ جا اتھلے بہ، منہم من کلم اللہ، انہاں چو کئی ایسے نے جنہ نال اللہ نے آپ گلاں کیتیاں نے۔ سبحان اللہ، آپ ہم کلام ہوئے۔ اور حضرت موسیٰ علیہ السلام کتنا بڑا اعزاز ہے، اللہ نال گلاں کردیاں نا ایک دن رب العالمین نو ایک عرض کیتی کہ رب آرنی انظر الیک، اللہ جی میں تو آنوں ویکھنا چاہنا وا، کتنی معصومانہ خواہش ہے، اللہ جی میں تو آنوں ویکھنا چاہنا وا۔ میں سوچ رہا سا جناب موسیٰ علیہ السلام کیوں اس معصومانہ خواہش دا سوال کیتا، اللہ جی میں تو آنوں ویکھنا چاہنا وا، سوچیا ہوئے گا جی دی آواز ایڈی پیاری ہے میرا رب آپ کڈا پیارا ہوئے گا، جی دی آواز ایڈی سونی ہے میرا داتا آپ کڈا سونا ہوئے گا۔ اللہ نال براہ راست گلاں کر دینے پہ، رب نال براہ راست گفتگو فرمان دینے پہ۔ اللہ اور جس ہستی نا بڑی شخصیت ہوئے نا تے گل چھوٹی بھی ہوئے تے بندہ نا گل ودان دی کوشش کرتا ہے، گل لمبی کرن دی کوشش کرتا ہے، وہ سمجھتا ہے کہ میرا اعزاز ہے، اور واقعتاً اعزاز بھی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے ایک دفعہ اللہ ذوالجلال والی کرام نے ایک سوال کیتا، ما تلکا بے یمین کا یا موسیٰ، موسیٰ پیارے ہاتھ چ کیجے،
سوال بھی بڑا مختصر ہے تے جواب بھی بڑا مختصر ہے. ما تلکا بے یمین کا یا موسیٰ، موسیٰ جی ہاتھ وچ کی جے. تے ہن ذات بڑی وڈی ہے جیڑی سوال کر رہی ہے، تے موسیٰ علیہ السلام نے نا جواب مختصر نہیں بلکہ انہوں تھوڑا جا لمبا کر دیتا ہے، کیونکہ ذات بڑی آل ہے جدے نال گلاں باتاں ہو رہی ہیں. ما تلکا بے یمین کا یا موسیٰ، موسیٰ پیارے ہاتھ وچ کی دے. تے جناب موسیٰ عرض کر دینے ہے یا عصائی، گل مک گئی. یا اللہ سوٹا ہے، پوچھے ہاتھ کی ہے، یا اللہ سوٹا ہے، پر گل مکائی نہیں. فرماندے نے ہی یا عصائی اتوکاؤ علیہا واحش بہا علی غنمی ولی فیہا مآرب اخری. اللہ ذوالجلال فرما رہے نے ہاتھ وچ کی دے. یا اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے، اتوکاؤ علیہا تھک جاواں تے ٹیک لگا لینا وا، واحش بہا علی غنمی اللہ لوڑ پے تے بکریاں واسطے درختاں تو پتے بھی چاڑ لینا وا، والے فیہا مآرب اخری اور بھی میں دے کولو بڑے کام لے لینا وا. ایک مولوی صاحب ہوندے سن، وہ آندھنی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا والے یا فیہا مآرب اخری، اور بھی کئی کام لے لینا. کوئی وابی لب جائے تو وہ دے سر چ بھی ٹھوک دے. کوئی وابی لب جائے تو وہ دے سر چ بھی ٹھوک دینا. واہ خطیب پاکستان اللہ تیری قبر نو منور فرمائے. فرمان لگے ایک تے رولا موقع نا. تو انہوں سمجھ آئی کہ کوئی نہیں. ایک تے رولا موقع نا کہ کل جمے نے انگریز دی پیداوار نے کل جمے نے وہ ایک تے رولا موقع نا موسیٰ علیہ السلام دے دور چ بھی ہے سن. والے یا فیہا مآرب اخری. اللہ ذوالجلال نال گلاں کر دینے پہ گل لمبی گل کر دینے پہ. ایتھے عرض کی تھی اللہ جی میں تو آنوں ویکھنا چاہنا ہوں. اے جواب کی ہے لن ترانی، اے میرے پیارے موسیٰ نہیں ویکھ سکدا. تے جتھے پیار بہتا ہوئے، جتھے محبت زیادہ ہوئے، اوتھے کسے لے بندہ کھیڑے بھی پہ جاندا ہے جی میں ویکھنا ہے، پر میں نہیں ویکھ سکتا. تے تسی اگر بہت آندے ہو نا تو تسی انج کرو، اے سامنے پہاڑ میں تجلائے دیتے پانا، تسی پہاڑ وال ویکھو تے میں تجلا پہاڑ تے پانا. جے پہاڑ اپنی جگہ قائم رہا تے پھر تسی بھی مینوں ویکھ لو گے. تجلا پہاڑ تے پایا وخر موسیٰ صاعقا. پہاڑ ریزہ ریزہ ہو گیا. جناب موسیٰ علیہ السلام بے ہوش ہو جاندے نے. میں قربان جاواں ایڈی اعلیٰ ذات دا کلام ہے کہ جنہیں تجلا پہاڑ تے پائے پہاڑ ریزہ ریزہ ہو گیا. ذات اس رب العالمین دا ایک کلام ہے کہ سبحان اللہ کوئی اکھ انہوں دنیا تے ویکھ سکدی. البتہ جنت وچ جا کے ویکھاں گے. کہو انشاءاللہ. اجے تہاڈا مرن نو جی نہیں کردا پیا، کہو انشاءاللہ. جے جنت لب جائے تے پاویں ہنے موت آ جائے. اوے آ جا کے ڈر تے اے ہی ہے نا بھی ساڈے پلے شے کوئی نہیں. گناہ بڑے نے، غلطیاں بڑیاں نے، جرم بڑے نے، نافرمانیاں. تے جے ایتھوں مردیاں سیدھا جنت لب جائے تے پاویں ہنے ٹور جائیے. اللہ سانو سارے نو جنت کٹھیاں فرما دے. آمین کہو. اللہ جی میں ایتھے کٹھیاں کیتا جے سونیا سانو جنت الفردوس چے کٹھیاں فرما دے.
جنت وچ اللہ دا دیدار کران گے، بلکہ نصیباں والے او لوگ نے۔ اللہ ذوالجلال والاکرام جنتیاں نو آپ آواز دے کے آکھن گے، جنتیو جی رب جی، فرمایا کسی شے دی لوڑ؟ یا اللہ ہر شے وادو نہیں، پھر بھی ایتھے ایک دوجے دے نخرے اسی برداشت کرنے ہیں۔ پراؤنا آ جانا، پاجی پیپسی پیو گے، 7 اپ پیو گے، مرینڈا پیو گے، چائے پیو گے، پانی پیو گے، ٹھنڈا چلے گا گرم چلے گا؟ پراؤنا جے سیدھا پدرا ہوندہ ہے پیا جاندا، سناؤ پھر اور کی، بال بول تگڑے نے، ٹھنڈا بھی گیا تتا بھی گیا۔ تے جڑے سیانے پراؤنے ہوندے نے انہوں نے پوچھ رہا ہونا جی ٹھنڈا کہ گرم؟ وہ آندا ٹھنڈا پہلا لے آؤ تے گرم روٹی تو بعد لے آ جے، انہیں روٹی بھی ویج فٹ کر لی۔ ایتھے نخرے ایک دوجے دے اسی برداشت کرنے ہیں۔ قربان جاں جنت وچ نخرے رب برداشت کردا ہے پیا۔ جنتیوں کسے شے دی لوڑ؟ یا اللہ ہر شے وادو۔ فرمایا نہیں پھر بھی یا اللہ ہر شے ساڈی سوچ ساڈے تصورات تو بھی بالا، ہر شے وادو۔ اللہ ذوالجلال فرماندے نے آؤ پھر آج توانوں میں ایک ایسی نعمت دیاں جیڑی اگے میرے جنت وچ بھی توانوں نہیں لبی۔ حیران، یا اللہ جنت تے جنت وچ بھی نہیں لبی تے کیڑی رہ کیڑی گئی، کسر کیڑی رہ گئی؟ اللہ ذوالجلال فرمان کے گل سن لو۔ پہلی گل، آج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا۔ یہ کوئی چھوٹی نعمت ایتھے دنیا تے؟ نماز نہیں پڑھنی، کیوں جی؟ نماز نہ پڑھی تھی اللہ ناراض ہو جان گے، روزہ نہ رکھیا تے اللہ ناراض ہو جان گے، طاقت ہے وے حج نہ کیتا تے اللہ ناراض ہو جان گے، لو جناب فلانا کام نہ کیتا تے اللہ ناراض ہو جان گے، او نہ کیتا تے اللہ ناراض ہو جان گے۔ آج جو ناراضگی والا کام ہی مک گیا، اللہ فرماندے نے جنتی ہو پہلی گل اے وے اج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا۔ ایک تے نمبر 2، اللہ ذوالجلال اپنے چہرہ مبارک دے سارے نورانی پردے ہٹا کے تے جنتیاں نو اپنا دیدار کروا دیں گے۔ اور کیسا پیارا منظر وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی۔ منہ جو پانی تے نہیں آیا، منہ جو پانی تے نہیں آیا، ٹھنڈ آ گئی ہے نا۔ پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی، سارے جنتی بغیر داڑھیوں ہونگے۔ یہ پکی گل، سارے جنتی کلین شیپ ہونے نے، جردن مردن دا مانا میں کردا ہوں، سارے جنتی کلین شیپ ہونے نے۔ کئیاں ہن بھی منہ تے ہاتھ مارن لے بھی موجاں لگ گئیاں، ایتھے بھی کوئی نہیں تے اوتھے بھی کوئی نہیں۔ ہاں ایتھے کچھ کرنا چاہیے، ہاتھ نہیں میں تواڈے کول کھڑے کراندا بھی کیڑا ہے۔ وہ جو میں دعوت ایک فکر دینا چاہنا کہ اے گل تے پکی ہے نا کہ اسا انشاءاللہ حضور دے حوض کوثر تے جانا ہے انشاءاللہ، تے بس اینی کو گل کسے لینا کلیاں بہ کے تے اپنے ضمیر نو سامنے رکھ کے تے سوچنا کہ جے محبوب نے اے فرما دیتا بھی تیری تے شکل ہی نہیں ساڑنا رل دی، بس اینی گل کلیاں بہ کے کتے سوچئے۔ اللہ سانو سوچن دی توفیق عطا فرمائے۔ آمینہ دے لال علیہ السلام دے فرمانے گرامی دا ترجمہ، داڑھی مچھ گولوں شکل بے نیاز ہوے گی،
حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنتی ہر جنتی دا قد بابا جی آدم جنہ ہوئے گا۔ حضرت آدم علیہ السلام دا قد مبارک 60 ہاتھ سی، تقریباً 90 فٹ۔ ہر جنتی دا قد بابا جی آدم جنہ، ہر جنتی دا حسن جناب یوسف جیسا۔ جیڑا جنت سب تو پہلا گروہ جانا ہے نا، نبی پاک علیہ السلام فرماندے نے اونا دے چہرے انج چمک دے ہونگے جمیں 14ویں رات دا چان چمک دائے بیا۔ داڑی موچو کولوں شکل بے نیاز ہوے گی۔ حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی۔ ہر جنتی دا قد بابا جی آدم جنہ، ہر جنتی دا حسن جناب یوسف جیسا، ہر جنتی دی آواز جناب داؤد جیسے، تے ہر جنتی دی بولی محمد مصطفیٰ جیسی صلی اللہ علیہ وسلم۔ یہی وجہ نبی علیہ السلام دے کولنا ایک ماں جی وڈیرے جے تشریف لے آئے، حضرت ساڑلی بھی دعا فرماؤ اللہ سانو بھی جنت عطا فرما دے۔ کدا والا دل نہیں کردا جنہیں کدی نماز نہ پڑھی ہوئے، کدی روزہ نہ رکھیا ہوئے، کدی مسجد دا دروازہ لنگ کے نہ ویکھیا ہوئے، او دے بھی دل دی تمنا ہوندی ہے یا اللہ مینوں جنت عطا فرما دے۔ ہر بندے دا دل کردا ہے۔ ماں جی نبی علیہ السلام نو آ کے عرض کر دیا نے آقا ساڈے لی بھی دعا فرما دیو، اللہ سانو بھی جنت عطا فرما دے۔ تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی بڑھیاں جنت چ کوئی نہیں جانا، بڑھیاں جنت بابیو چھٹی، بڑھیاں جنت چ کوئی نہیں جانا۔ بی بی پریشان آندھی ہوئے گی حضور ساڈا والا کی قصور ہے اسی کو جان کے بڑھے ہوئے ہیں، بڑھیا انہوں کدا جی کردا ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے تبسم فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ماں جی نو سمجھاؤ جنت وچ بڑھیاں بن کے نہیں جانا بلکہ بڑھیاں نے بھی جوان بن کے جانا ہے۔ سارے آنے اللہ دے جنت چ بڑھیا نہیں بلکہ جوان بن کے جانا ہے۔ داڑی موچو گولوں شکل بے نیاز ہوے گی۔ حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی۔ اور 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے، کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اللہ ذوالجلال فرما رہے نے لن ترانی، اے میرے پیارے موسیٰ نہیں ویکھ سکدے، مطلب اے وے اس دنیا تے اللہ دا دیدار کوئی نہیں کر سکدا، اللہ دے جنت چ اللہ دا دیدار ہوئے گا۔ ایتھے فرمایا لن ترانی، اے میرے پیارے موسیٰ جی نہیں ویکھ سکدے، جس ذات نے اپنا تجلہ پہاڑ تے پایا، پہاڑ ریزہ ریزہ ہو گیا، او ذات اپنے کلام دے بارے فرما رہے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال
الامثال نضربها للناس لعلهم يتفکرون. So اے میرے محبوب پیغمبر جی اگر اسی اس قرآن نو پہاڑاں تے نازل فرما دیندے لَرَأَيْتَهُ خَاشِعًا مُتَصَدِّعًا مِّنْ خَشْیَةِ اللَّهِ. اے بھی اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جاندے. انسان ذرا اپنی عظمت تے غور کر, اپنی قسمت تے ناز کر, اپنی قسمت تے اللہ دا شکریہ ادا کر. جنوں آسمانہ زمینہ پہاڑا نہیں چکیا تو اس کلام الہی نو اپنے سینے وچ محفوظ کر لیا ہے. معمولی گل نہیں دے. اینا قرآن دے قاریاں تے حافظاں نو معمولی نہ سمجھیا کرو. خدا دی قسمیں تختاں تے بین والے بادشاہاں نو او اعزاز نہیں جیڑا انہاں طالب علماں نو اللہ نے اعزاز عطا فرمایا. اساں تے خلیج بڑی پیدا کر دیتی. سکول پڑھانا چاہیے, اچھی بات ہے, قباحت نہیں ہے دے اندر. سکول پڑھانا تے سب تو پہلا ویکھنا ہے بھئی انگلش میڈیم سکول جیڑا علاقے دا سب تو مہنگا ہے اتھے بچے نو داخل کروانا ہے. اچھی بات ہے, کوئی حرج نہیں. انگریزی پڑھاؤ کوئی حرج نہیں, پڑھانا چاہیے. او دے واسطے ابے اور نے رکشہ لوا دیتا ہے. یونیفارم بڑا شاندار ہے. گھروں لجان لیان واسطے رکشہ لگا ہے. نہیں تے ڈرائیور گڈی تے چھڑ کے آوندا ہے, نہیں تے ابے اور عام موٹر سائیکل تے چھڑ کے آوندے نے. مہینے دیاں فیساں بھی, ٹیوشناں بھی, سالانہ بھی, ماہانہ بھی. تے جدوں مسجد دی واری آوندی سویرے منڈے نو اٹھا جا مسیح تے عبداللہ طاہر آپے تیرا نک صاف کر لے, آپے منہ تو لین. کو خدا دا خوف کریے, رب دا واسطہ دے. تعلیم رب دے دربار اندر جنوں علم آکھیا جاندا ہے, علم قرآن دا نام ہے تے محمد مصطفیٰ دی حدیث دا نام. اور قرآن دی برکت کدی یہ تے غور نہیں اساں کیتا. ڈاکٹر حضرات اگر کوئی وچ بیٹھا ہے تو غصہ نہ کر لیا. ڈاکٹراں کو پوچھو نا جی ماشاءاللہ تنخواہ کنی ہے, جی ماشاءاللہ ہے 1.5-2 لاکھ روپیہ. تے آئے دن ہڑتالاں نے کہ ساری تنخواہ وداؤ نہیں تے اسی ڈیوٹی تے نہیں آنا, تنخواہ وداؤ نے تے اسی ہسپتالاں چ نہیں آنا, تنخواہ وداؤ نے تے اسی اے نہیں کرنا. ماسٹر حضرات آئے دن دی ہڑتالاں. کدی مولویاں بھی ہڑتال کیتی کہ ساری تنخواہ وداؤ نہیں تے اسی تراویاں نہیں جے پڑھانیاں, تنخواہ وداؤ نہیں تے اسی جمعہ نہیں جے پڑھانا. ڈاکٹر صاحب نو پوچھ لو تنخواہ کنی, تنخواہ جی ماشاءاللہ 1.5-2 لاکھ ہے. بچے کنے نے, بچے 2 ہی اچھے. ماسٹر صاحب تنخواہ کنی, واہ ماشاءاللہ 1.5 لاکھ روپیہ. بچے کنے نے, جی ماشاءاللہ 2-3 بچے نے. گزارا انہیں ہے, مہنگائی بڑی ہے, پلے کچھ نہیں پیندا. مولوی صاحب نو پوچھ لو, مولوی جی تنخواہ کنی ہے, 20,000. تو وہ بھی انتظامیہ دی کوشش ہوندی ہے بھی اللہ کرے جھوٹ ہی ہوئے, یہ بھی نہ دینی پہ. تنخواہ کنی ہے 20,000, بچے کنے دے 28. میں تو انہوں جینمن ایک گل دس, غلط بیانی نہیں. بورے والے دے ساڑھے ایک بڑے پیارے ساتھی نے, اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے. بڑی دیر بعد مینوں ملے, ملاقات ہوئی, مینوں کہنے لگے مبارک نہیں دیو گے؟ میں دے دیاں گے, خیر دی ہے نہیں پھر بھی میں دے دینے ہیں, دسو. کہنے لگے میرے 38 بال نے, 30 پتر نے تے 8 دھیاں نے. سبحان اللہ. تنخواہ کنی؟ پاویں 50 ہونا ہے تو صحیح نے, وہ ہی نے نا. تنخواہ پوچھ لو
مولوی صاحب تنخواہ کنی ہے 20,000. اچھا وہ بچارا یہ گزارا کرتا ہے پہ یہ مولوی صاحب دا کوئی کمال نہیں, قاری صاحب تے حضرت صاحب تے علامہ صاحب تے شیخ صاحب دا کوئی کمال نہیں. یہ سارا کمال ہے تے قرآن دی برکت دا کمال ہے. قرآن نو اپنے گھراں دی بہار بناؤ, قرآن نو اپنے گھراں دے اندر نافذ کرو, شامل کرو. اس دور نو واپس لے آئیے جس دور دے اندر ساڈے وڈیرے ماں جی دادی اماں پچھلی رات تہجد ویلے اٹھ کے نالے تہجد پڑھ دے, تہجد پڑھ کے ماں جی دودھ رڑک دے تے نال پڑھ دے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. ادھروں کیوں نکل آیا ہے, ادھروں یاسین مک گئی ہے. نالے ماں جی آٹا گنن ڈے نے, نالے پڑھ دے نے تا ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی. نالے روٹیاں پکان دے نے تے نالے قرآن پڑھ دے نے. میں کہا کرنا جدوں انج دا کھانا بچے کھان گے پھر امام بخاری نہ بنن گے تے کی بنن گے؟ انج دے کھانے کھا کے پھر مسلم نہ بنن گے تے کی بنن گے؟ میں نہ انج دے کھانے کھا کے جب بچے علامہ ظہیر نہیں بنن گے تے کی بنن گے؟ یزدانی شہید نہیں بنن گے تے کی بنن گے؟ لوگو آؤ اپنے بچیاں دنیا دا علم پڑھاؤ, ضرور پڑھاؤ, پڑھانا چاہیے, پر اے دے نالو پہلا اپنے بچیاں اللہ دا قرآن پڑھاؤ, قرآن دا ترجمہ پڑھاؤ, قرآن دی تفسیر پڑھاؤ. نہ کچھ ضروری ہے مولوی بنا کے جی حالات ہی انج دے نے, مولوی بنا نہ مولوی بناؤ, کچھ ضروری نہیں بھی انہیں علم پڑھے ہے, حدیث پڑھی ہے, قرآن پڑھے ہے تے انہیں مسجد ہی سنبھالنی ہے, کوئی ضروری نہیں. انہیں حدیث پڑھ لی ہے, قرآن دا ترجمہ پڑھ لیا, کاروبار بھی کرے گا تے انہوں اے تے پتا ہوئے گا میں قرآن و سنت دے مطابق کاروبار کرنا. اے تے انہوں پتا ہوئے گا نہ انہوں مسجد تک, نہ انہوں باؤنڈ کرو مسجد تک, نہ انہوں پابند کرو مسجد تک. اپنا کاروبار بھی کرے گا, اپنی تجارت بھی کرے گا, لین دین بھی کرے گا, فیکٹری لگائے گا, کارخانہ لگائے گا. کم از کم نو اے تے پتا ہوئے گا نا کہ میں قرآن و سنت دے مطابق کاروبار کرنا. قرآن کاروبار دا طریقہ کی دس دا, نبی پاک دی سنت حدیث کاروبار دا طریقہ کی دس دینے. اور سونے ہو جے زندگی قرآن و سنت والی بن جاتے اللہ دنیا تے بہار پیدا فرما دینے. اس واسطے میرے بھائی قرآن ایسی کتاب ہے, اس قرآن نال تعلق جوڑ, اس قرآن نال اپنا رابطہ استوار کر, اس قرآن نو زندگی دی بہار بنا لے. میں آنا آپ نہیں پڑھ سکیا, مرضی رب دی, وقت گزر گیا, آپ نہیں پڑھ سکیا, اپنے بچیاں نو اگے پڑھاؤ. بچیاں نو بھی نہیں پڑھا سکیا, اگو اللہ نے پوترے دوترے عطا فرمائے نے. اپنے پوتریاں چو کو قرآن دا حافظ بنا دیو, اپنے دوتریاں چو کو قرآن دا حافظ بنا دیو. کیوں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اے کوئی قرآن کل قیامت دے دن اللہ دے دربار وچ سفارشی بنے گا. تے اے کوئی قرآن دا قاری تے قرآن دا حافظ اللہ دے دربار اندر جائے گا تے رب العالمین فرمان گے اے قرآن دیا قاریا او قرآن دیا حافظہ, تیرے خاندان دے 10 بندے کنے, تیرے خاندان دے 10 افراد جنہ تے جہنم واجب ہو چکی ہے, سفارش تو کر دے جنت میں دے دیاں گا. ایک حافظ ضرور بنایا دے اپنے خاندان چوں, اللہ فرمان گے سفارش تو کر دے جنت میں دے دیاں گا. لیکن شرط جے ایک شرط,
مشرک نہیں ہونا چاہیے. مشرک دی بخشش، مشرک دی معافی نہیں. اللہ ذل جلال فرماندے نے قرآن دے اکاریا 10 نو سفارش کر کے جنت وچ لے جا. آپ نہیں پڑھ سکیا، پتراں نو پڑھا، پتر دھیاں نہیں پڑھا سکیا، اگوں پوتریاں دوتریاں نو پڑھا لے. اچھا بالفرض نہیں پڑھا سکیا انہاں نو بھی، اے مدرسے اللہ دا شکر کرو. جڑے لوگ ذمہ داری اٹھا کے تے ذمہ داری پوری کر رہے ہیں نا، ایک ایک بوہا کھڑکا کے تے انہاں بچیاں واسطے دانے تے چاول تے کھانا اکٹھا کر دینے. یہ تواڈے معاشرے دے عظیم انسان نے. کسے دے سامنے ہاتھ پھیلا کے منگنا یہ کوئی چھوٹی گل سمجھتے ہو؟ میں نے یاد آیا اندھنے ایک بندے نے نا، کئی لوگ بڑے حوصلے والے ہوندے، مسجد دا لینٹر پہن لگا تے نال کوٹھی سی گوانڈیاں دے. مولوی صاحب کہن لگے چلو یار انہاں نو بھی آکھیے کوئی حصہ حصہ پاؤ، کو تعاون کرو. کوئی انتظامیہ دے 1-2 ساتھی نال لے چلے کہ جا بوا کھڑکا ہے. چوری جی السلام علیکم، تواڈے گوانڈ مسجد چوں آئے ہیں اسی. انہیں اچھا اے مسجد چوں آئے ہو تے کدھر آئے ہو؟ انہیں جی لینٹر پہن لگا تے کوئی حصہ پاؤ. انہیں بھج جاؤ اتھوں. ہر ویلے کان کھاندے رہندے ہو سپیکر، حضرات ککڑی گم ہو گئی، حضرات وچھا گم ہو گیا، حضرات کٹے دا گوشت ہے. تے علماء دی بھی زیادتی ہے نا، ہر اعلان مسیتے، ہر اعلان مسیتے. کہنے لگا جاؤ کام کرو جا کے، کوئی حصہ حصہ نہیں. اچھا بعض اوقات 2-2 3-3 گھنٹیاں دی واز وچ او اثر نہیں ہوندا جیڑا ایک گل دل تے لگدی ہے تے اللہ دل دی دنیا بدل دیندا. انہیں جی تواڈے گوانڈو مسجد چوں آیا تے تواڈی مہربانی کو تعاون. انہیں جی کوئی تعاون. جدوں مجبور کیتا وہ کہنے لگا ہاتھ اگے کرو. انہیں ہاتھ اگے کیتا، انہیں تھوک سٹ دی. کہنے لگا جاؤ. بندہ بڑا حوصلے والا سی، انہیں او ہاتھ پیچھے کر کے نا تے دوسرا ہاتھ اگے کر دیتا. کہنے لگا او میرا حصہ سی تے اے اللہ واسطے دے. ہائے ہائے، دل تے سدھی جا سٹ وجی. کہنے لگا ہن تسی چلے جاؤ، ہن لینٹر تساں نہیں پانا، میں آپے ہی پا لواں. حوصلے دی گل ہے. رب العالمین کسے نو عطا فرما دے. اور اے لوگ تواڈے واسطے عظیم لوگ نے جڑے ساڈے بچیاں واسطے دن رات محنت کر دینے پڑھائی واسطے. آپ نہیں پڑھ سکیا، پتراں دھیاں نو نہیں پڑھا سکیا، پوتریاں دوتریاں نو نہیں پڑھا سکیا. اینا مدرسیاں چوں ایک طالب علم اللہ نے تینوں طاقت توفیق عطا فرمائیے، ایک طالب علم دا خرچہ برداشت کر لے. او یتیم ہے، ماڑا ہے، کمزور ہے، انہوں کپڑے بنا کے دے، انہوں ماہانہ خرچہ لگا کے دے، او دی خدمت کر، او دا تعاون کر. پیسہ تیرا خرچ ہوئے، علم او حاصل کرے. میرا دعویٰ ہے جدو کامیاب ہو کے اے اگے پڑھائے گا، اگو او دے شاگرد ہون گے، اگو اونا دے شاگرد ہون گے. مر سارے ہی جانا. اللہ دی قسم ہے قیامت تک جتھوں تک علم دیاں روشنیاں پھیل دیاں رہن گیاں، تینوں قبراں وچ پیاں اللہ برابر دا ثواب عطا کر دے رہن گے. اس واسطے اے مدارس بہت بڑی غنیمت نے. اس گئے گزرے دور دے اندر ان مدارس دے نال محبت کریا کرو، پیار کریا کرو، تعاون کریا کرو. اپنیاں اولاداں نو دیندار بناؤ، اپنیاں اولاداں نو قرآن والے پاسے لے کے آؤ. انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں عطا فرمان گے. اللہ سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمان. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ
اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماراں نو شفا کامل نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما۔ خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما۔ قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ اللہ اس مرکز اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھرانو آباد فرما۔ اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول فرما کے ساڈی نجات دا ذریعہ بنا۔ اللہ اس ادارے دے بانیان اللہ اونا دیاں محنتاں کاوشاں قبول فرما۔ حضرت مولانا صدیق حفظہ اللہ اللہ انہوں مکمل شفا عطا فرما۔ دیگر جتنے ساڈے بیمار پریشان لاچار نے اللہ اپنی رحمت نال سب نو شفا کاملہ عطا فرما۔ ساڈے چو جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو منور فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔